جو بیٹھے ہو کوئی۔ اس توں بعد جناب دو چار دوہڑے وی تہانوں سنیسی انشاءاللہ تعالیٰ۔ میں اس چک اچ دوسرا مشاعرہ پڑھدا۔ اج توں 20 سال پہلے، اندازہ میرا ہے 18-20 سال پہلے مشاعرہ پڑھیا جی۔ ہاں، اوہ تو، ہاں، بالکل۔ جی، جی، ہاں۔ اللہ تعالیٰ اس نوں کروٹ کروٹ جنت دیوے۔ اس بڑی محبت، جی، جی، بالکل، بالکل۔ مارکا بھائی، تھکیڑا مینوں وی بڑا، میرا حال موڈ ہی نہیں پیا بندا میں مشاعرہ پڑھاں، اتنی مینوں تھکاوٹ ہوئی پئی ہے۔ عمر دے بڑے تقاضے ہوندے ہن۔ تسی ہن میرے نال تعاون کرنا ہے، تھوڑا جیہا ماحول بناونا ہے، اگر تہاڈی طبیعت منے تاں۔ میرے لفظ جیہڑے نا جی، انہاں نوں توجہ نال سننا۔ بول سکو تاں ٹھیک ہے، نہ بول سکو تاں وی کوئی مسئلہ نہیں۔ میرے لفظ توجہ نال سننا۔ محبت ہک سزا ہے، ایہہ ختم ہووے یا نہ ہووے۔ محبت ہک سزا ہے، ایہہ ختم ہووے یا نہ ہووے، اگاں سجناں دی مرضی ہے، کرم ہووے یا نہ ہووے۔ محبت ہک سزا ہے، ایہہ ختم ہووے یا نہ ہووے، اگاں سجناں دی مرضی ہے، کرم ہووے یا نہ ہووے۔ توجہ شعراء کرام، بالخصوص ملاحظے دے حدود اربعے چوں نکلن دی اجازت نہیں۔ ملاحظے دے حدود اربعے چوں نکلن دی اجازت نہیں۔ ایہہ شدت بے سوادی دی، ایہہ کم ہووے یا نہ ہووے۔ ملاحظے دے حدود اربعے چوں نکلن دی اجازت نہیں۔ ایہہ شدت بے سوادی دی، ایہہ کم ہووے یا نہ ہووے۔ تیرا کم اے مسلسل ہنج دے قطرے نوں وگیندا رہو۔ تیرا کم اے مسلسل ہنج دے قطرے نوں وگیندا رہو۔ اوہدی مرضی اوہ پتھر دل نرم ہووے یا نہ ہووے۔ تیرا کم، مہربانی، تیرا کم اے مسلسل ہنج دے قطرے نوں وگیندا رہو۔ اوہدی مرضی اوہ پتھر دل نرم ہووے یا نہ ہووے۔ تیرے ذمے توں چپ کر کے وفا دی جیل کٹدا رہو۔ بڑی مہربانی۔ تیرے ذمے توں چپ کر کے وفا دی جیل کٹدا رہو۔ وقت آپے دسیسی سر قلم ہووے یا نہ ہووے۔ بڑی مہربانی۔ تیرے ذمے توں چپ کر کے وفا دی جیل کٹدا رہو۔ وقت آپے دسیسی سر قلم ہووے یا نہ ہووے۔ برواڑہ صاحب بیٹھے ہو؟ ساری زندگی تیرے وس اے معافی منگدیاں رہنا۔ ساری زندگی تیرے وس اے معافی منگدیاں رہنا۔ کوئی جملہ اوہدے دل تے رقم ہووے یا نہ ہووے۔ جداں توں لج دی چادر نوں اوہدے قدمیں وگا سٹیا اے۔ جداں توں لج دی چادر نوں اوہدے قدمیں وگا سٹیا اے، الہان کی اے تیرا جگ تے بھرم ہووے یا نہ ہووے۔ تیری بخشش محبت دی فقط سائیاں دی مٹھ اچ اے۔ تیری بخشش محبت دی فقط سائیاں دی مٹھ اچ اے۔ تیرے ہتھ اچ وفاواں دا علم ہووے یا نہ ہووے۔ اوہدے ساڈے تعلق وچ تاں کوئی فی الحال رولا نہ، ایہہ گل ساڈے شریکاں نوں ہضم ہووے یا نہ ہووے۔ تیرے وس آ حیات اپنی، حیاتی اس دے ناں کرنی، خدا جانے تیرے حق اچ صنم ہووے یا نہ ہووے۔ بڑی مہربانی، اک تاڑی مارو نا، پتہ لگے۔ جاگن دا ثبوت دیو۔